الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فطرة الله التي فطر الناس عليها آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف پڑھ لو سارے اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلی علیہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ پڑھو محبت نال الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین یا ربی بالمصطفیٰ بلغ مقاصدنا فاغفر لنا ما مضى یا واسع الکرم مولاي صل وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق كلهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي وصلى الله على حبيبه سيدنا ومولانا محمد وعلى واصحابه اجمعين. معزز محتشم علماء کرام، عزیز دوستو، بزرگو، بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بڑی خوبصورت محفل اور بڑے ذوق، شوق اور محبت والے افراد موجود ہو. اللہ تعالیٰ جل جلالہ دی بارگاہ پاک دے اندر دعائے کہ رب العالمین اساں ساریاں دی حاضری نو اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے. حضرات محترم، بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کرن لگا. میں امید کرنا تسی توجہ نال سماعت فرمیسو. جڑے کلمات طیبات قرآن پاک وچوں میں تواڈے سامنے تلاوت کیتے انہاں کلمات طیبات دا ترجمہ سماعت فرماؤ. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، ایک مرتبہ حصول برکت دی خاطر میں دوبارہ تلاوت کرنا، فطرت اللہ التی فطر الناس علیہا. اللہ تعالیٰ کی فطرت وہ ہے کہ جس فطرت پر اس نے تمام انسانوں کو پیدا فرمایا. حضرات عزیز وقار، تمام مذاہب جتنے بھی اس دنیا دے اندر موجود ہیں، انہاں تمام مذاہب اور ادیان دے وچوں فقط ایک ساڈا دین، ساڈا مذہب ایسا ہے کہ جڑا دین فطرت ہے. ہاں جی حضرات، دین فطرت اسلام ایسا پاکیزہ دین ہے اور دین فطرت خدا دی قسم کہ جدا ہر مسئلہ قابل عمل ہے، ہر مسئلہ قابل عمل ہے. تسی آؤ آ کے انہوں اختیار کرو. آسانی دے نال کملی والے نے جو جو فرمایا ہے وہ فطرت دے مطابق ہے، بندہ عمل کرے. اللہ دی قسم تکلیف ہوندی کوئی نہیں. سبحان اللہ. گل میری سمجھ آئی ہے تو سبحان اللہ کو. یہ جڑا میں فرمان تواڈے سامنے حضرت عیسیٰ دا پڑھیا نا، یہ دے اوتے ایک بڑی پیاری جئی بات ہے، او ذرا سن لو. بڑی پیاری جئی. ساڈے ایک لاہور دے عالمان حافظ ولی اللہ لاہوری رحمت اللہ علیہ، ایک شاہ ولی اللہ صاحب، او دہلی دے ہیں. اے ولی اللہ صاحب ان لاہوری اکھاں تو نبی نے ہیں لیکن اللہ نے دل دا نور عطا فرمایا. بہت بڑے عالمان سرگودے دیان بیسیکلی تے لاہور شفٹ ہوئے، پوری زندگی لاہور گزاری. تے اے بندہ اللہ نے انہوں اتنی بصیرت دیتی آئی کہ تورات دا بھی حافظ آئی، انجیل دا بھی حافظ آئی. پوری زندگی یدی عیسائیاں نال مناظرے اچ گزر گئی. اے سرگودے گئے ہو جان تے پادری فنڈر لاہور دے وچ مسلماناں نوں اس آ کے چیلنج کیتا کہ مسلمانوں آؤ میرے نال مناظرہ کرو.
اس وقت کھلے میدان مناظرے ہوندے ہیں، 2 دن لگ جاندے ہیں مناظریاں تے۔ گورنمنٹ انگلستان پادریاں نو پیسے دے دے کے مسلماناں دے مذہب چینج کرا رہی ہے۔ لاہور دے وچ مناظرہ 6 دنوں تو مناظرہ جاری ہے اس پادری دے درمیان اور علماء اسلام دے درمیان۔ اے حافظ ولی اللہ صاحب لاہور گئے، سرگودے گئے ہویا، اے واپس آئے، انہاں نو پتہ چلیا بھئی مناظرہ پہ ہوندا ہے۔ اے منٹو پارک وچ مینار پاکستان اودوں کوئی نہیں سی، او اوتھے پہنچ گئے سٹیج تے، انہاں کہ یار مینوں سٹیج تے لے جاؤ، تو آپ نو سٹیج تے لے جایا گیا۔ آپ نے فرمایا بھئی میں پادری صاحب نو ملنا چاہنا، ذرا مینوں ملاؤ۔ آپ جدو اتنے پہنچے نا تے وہ لوگ آکھیا جی یہ مسلمانہ دے عالم نے تسی ملو، کھڑا ہو گیا۔ وہ جدو کھڑا ہو کے جفی پان لگا نا، جفی پا لئی آپ نے، جفی پان تو بعد جدو پیچھے ہٹیا تے آپ نے تھپڑ رکھ کے ماریا او دے چہرے تے، سجے پاسے تھپڑ ماریا نا تے مناظرہ ختم ہو گیا۔ انہیں جا کے عدالت وچ مقدمہ دائر کر دیتا کہ جناب ایک ہی مناظرہ ہے کہ مینوں جناب نے آ کے تھپڑ مار دیتا ہے۔ یہ کوئی طریقہ کار نہیں مناظرے دا، گفتگو زبان نال ہوندی ہے، گفتگو ہتھاں نال نہیں ہوندی۔ انہاں مینوں آ کے تھپڑ ماریا، میری توہین تذلیل کیتی ہے۔ انگریز دی عدالت آئی اور انگریز دی عدالت دے اندر مسلمانوں توجہ، جدو حافظ ولی اللہ صاحب رحمت اللہ علیہ نو بلایا گیا نا، کملی والے دے غلاماں دی میں شان تانوں دسنا چاہنا، آپ آئے نا تے اس جج نے آپ نو بلایا، فرمایا بھئی تو کیوں مارے ہیں؟ زیادتی کیتی ہے، بات کرنی آئی تا گفتگو زبان نال کریں، ہاتھ نال گفتگو کرن دا کیا مطلب ہے؟ تو آپ نے فرمایا حضرت میں ہاتھ نال گفتگو تا کیتی ہے کہ میں ویکھنا چاہندا میں ایدا علم کتنا ہے تے عالم کتنا ہے۔ انہاں کہا جی او کس طرح؟ فرمایا انہوں کہو متی دی انجیل اٹھاوے، اس انجیل دا فلانا ورقہ کڈے اور اس ورقے دی فلانی 70 کڈے تے اس 70 دی فلانی آیت پڑھے۔ سبحان اللہ، انجیل دا متی دی انجیل کڈے، او دا فلانا ورقہ کڈے، او دی فلانی 70 کڈے تے فلانی آیت پڑھے۔ نبینا عالم نے آکھیا، اس پادری نے جدو انجیل چاہی نا تے جج نے چوائی، اسا کا کڈ بھائی مطلوبہ مقام، اسو مطلوبہ مقام کڈیا، اسا کا ان فلانی آیت پڑھ، اس آیت پڑھی تے ایو ہی لکھے ہویا ہی کہ اگر کوئی تواڈے سجے پاسے تھپڑ مارے تے کھبا پاسا او دے اگوں کر کے آکھو کہ یار رجیا نہیں تے ادھروں ہی مار لے، بدلہ نہ لو۔ اینو کہو حافظ ولی اللہ کہن لگے میں اس واسطے اینو تھپڑ ماریا آئی کہ اے جو مناظر بنیا پھردا ہے، اینو اپنے نبی دی تعلیم دا بھی علم ہے کہ کوئی نہیں ہے۔ آکھو یار محبت نال سبحان اللہ، سمجھ آ رہی ہے نا؟ یہ اسلام ہے دین فطرت جسے سمجھ آئیے نا؟ فطرت تسی جان دیو نا سی مٹی چو پیدا ہوئے ہیں، بولو۔ اچھا میں ذرا تھوڑا پریشان ہویا بھائی علماء دے اوتے پابندیاں بڑیاں لگ دیاں، سپیکراں تے کدے پابندی لگ گئی، کدے میلاد دے جلسیاں تے پابندی لگ، میں کہ پتہ نہیں گورنمنٹ کوئی نواں قانون کڈیا بھئی تقریر ہن کھڑو کے کرن۔ حضرات توجہ کیجیے، تو میں پیار کرنا بھئی یہ دین فطرت ہے، اسی مٹی چو بنے ہیں، کدے وچوں بنے ہیں بولو؟ ساڈے بدن تے کیڑی شے لگی ہے؟ مٹی۔ تانوں پتہ ہے کہ مٹی دی ابتدا کتھوں ہوئی؟ اس زمین بنی کتھوں ہے؟ آپ جانتے ہیں کہ مٹی سے پہلے، زمین سے پہلے پانی تھا، ٹوٹل زمین دی شروعات کتھوں ہوئی ہے؟ زمین بنی کہاں سے؟ جتھے اج کعبہ ہے نا، کعبہ شریف، اس جگہ تو جڑا پانی آئی نا، اللہ نے اس نو جھگ دی شکل دیتی، اور وہ جھگ دی شکل جدو گاڑی ہوئی تے او بنی زمین، اور پھر اسے مقام تو زمین پھیل دی گئی۔ یہ جتنی بھی روئے زمین ہے نا، اے دی ماں، اے دی بنیاد کعبۃ اللہ دی سرزمین ہے۔ سبحان آنکھوں محبت نال سبحان۔ مکہ شریف دی زمین اے پوری مٹی دی ماں ہے، گل سمجھ آ رہی ہے؟ اس تو بعد توجہ کرو، کعبہ تو بعد حضرت نوح علیہ السلام دے طوفان وچ اللہ تبارک و تعالی نے طوفان نوح دے ذریعے یا مٹی اٹھوائی اور مدینہ پاک اس جگہ تے رکھوائی جیڑی جگہ تے کالی کملی والے دا روضہ پاک ہے۔ سبحان اللہ، ٹھیک ہے جی؟ اے دو شہر مبارک پوری زمین دی اصل ہے۔
کعبۃ اللہ یعنی مکہ مکرمہ اور مدینہ منورہ، یہ دو شہر جڑے ہیں یہ پوری زمین دی ماں ہیں. ساری زمین دی بنیاد مکہ مکرمہ اور مدینہ شریف. اور حضرات محترم توجہ کرنا، ہن ذرا غور کرنا، اے جیڑا بھی کوئی انسان اس کائنات وچ وسدا ہے نا، او پاکستان دا ہوے، ہندوستان دا ہوے، امریکہ دا ہوے، برطانیہ دا ہوے، عرب دنیا دا ہوے، یورپ دا ہوے، جتھوں دا بھی کوئی ہوے، او دے تے مٹی لگی ہے. اور او جیڑی بھی مٹی کائنات وچ ہے اس مٹی دی بنیاد مکہ دی سرزمین ہے تے مدینہ دی سرزمین ہے. گل سمجھ آئی نا؟ تو ہن توجہ کر ذرا. معلوم ہویا پاکستان دا پیداوار ہوئے، ہندوستان دی ہوئے، بنگلہ دیش دا ہوئے یا سری لنکا دا ہوئے، یورپ دا ہوئے، جس ملک دا ہوئے، مٹی وچوں بنے ہیں، وجود تے مٹی لگی ہے تے مٹی دی بنیاد مکہ المکرمہ دی زمین ہے تے مدینہ منورہ دی زمین ہے. مسلمانوں، ہر بندہ اپنی فطرت نال پیار کردا ہے. جے بندہ اپنی فطرت تے قائم ہوئے، ہر بندہ اپنی فطرت دے نال، نیچر دے نال پیار کردا ہے. جے وہ اپنی فطرت تے قائم ہوئے، یہ فطرت دی بات ہے، اسی مٹی وچوں پیدا ہوئے ہیں، لہذا مٹی نال پیار کرنا ساڈی فطرت ہے. تے جس مٹی وچوں اسی پیدا ہوئے ہیں او بھاویں پاکستان دی ہوئے یا ہندوستان دی ہوئے یا کسی بھی ملک دی ہوئے، اس مٹی دی بنیاد مکہ مکرمہ دی سرزمین ہے یا مدینہ شریف دی سرزمین ہے. تو پتہ چل گیا جیڑا بندہ فطرت تے قائم ہے او مدینے نال بھی پیار کرے گا تے مکے نال بھی پیار کرے گا. اللہ اکبر. توجہ ہے نا صحیح؟ اور حضرات محترم یہ بھی مسئلہ ہے کہ جس جگہ دی مٹی تیرے میرے وجود تے لگنی ہے اسے جگہ تے تیری میری قبر بننی ہے. کی ہویا جو تو پاکستان میں پیدا ہوئے لیکن اگر مٹی تیرے وجود تے مصر دی لگی ہے تو رمے پاکستان، زندگی پاکستان گزارے، لیکن جدو تیری موت دا وقت آئے گا تو مصر ضرور جائے گا، مرے گا اوتھے ہی، قبر اوتھے ہی بنے گی جتھوں دی تیرے تے مٹی لگی ہوئی ہے. تو عرب دنیا وچ رہنے لیکن جے تیرے وجود تے مٹی اکی چک دی لگی ہوئی ہے، جدو تیرے مرن دا ٹائم آئے گا تیری قبر اکی چک دے اندر ہی بنے گی. ہن توجہ کر، میرے کملی والے دا روزہ مدینہ شریف بنیا. معلوم آیا وجود مصطفیٰ دے اتے جڑی مٹی لگی ہے او مٹی مدینہ طیبہ دی ہے تے مدینہ تے مکہ پوری زمین دی اصل نے. پتہ چل گیا جڑا فطرت نال پیار کردا ہے او جویں مکے تے مدینے نال پیار کردا ہے ایویں او دا پیار مصطفیٰ کریم دے نال بھی ہوئے گا. توجہ ہے کہ نہیں؟ سبحان اللہ کہو. اللہ دی قسم تانوں مبارک ہوئے تسی فطرت تے قائم ہو. جڑی فطرت تے اللہ نے تانوں پیدا کیتا ہے تسی اسے فطرت تے قائم ہو. اسی مکے نال بھی پیار کرنے ہاں، اسی مدینہ شریف دے نال بھی پیار کرنے ہاں، اسی جناب والا سرکار کائنات علیہ السلام دی ذات اقدس دے نال سب تو زیادہ پیار کرنے ہاں. معلوم ہو گیا لوگوں اسی فطرت اسلام تے ہاں تے جڑا بندہ اپنی نیچر تے وے او ممکن ہی نہیں کہ سرکار نال پیار نہ کرے، او ممکن ہی نہیں کہ مدینہ طیبہ نال پیار نہ کرے، او ممکن ہی نہیں کہ مکہ نال پیار نہ کرے. او تے نعرہ مار کے کہے گا آون نبی دے در تے دلڑی ٹھرے سیا لجپال ہے قدیم دا لاجاں پلے سیا.
جٹ بندے بیٹھے ہو ہاتھ کھڑا کرو نا سرکار دے نوکر ہو سارے تساں ماشاءاللہ مل کے پڑھو اے درو دیوار تواڈے گواہ ہو جاویں نے مٹی تواڈی گواہی دیوے حضور دے نات کھاں بنو سمجھ آئی نعرے نہ مارو اے جڑے اج اساں دنیا داراں دے پیچھے لگے کھلوتے ہیں نا انہاں پارٹیاں کام نہیں آنا سمجھ آ رہی ہے نا انہاں چودھریاں تے ملکاں تے خانہ کام نہیں ہو آنا کیوں کہ انہاں شودیاں دے نا چلے تا دنیا تے چل گئے کسے دا تھانے تک چلیا کسے دا تحصیل چل گیا کسے دا ضلع چل گیا کسے دا نام صوبے چل گیا کسے دا نام ملک چل گیا سمجھ آ رہی ہے نا لیکن یہ تو نہیں ہوا آج تک مجھے بتائیں کسے دا نام قبر چی چلے ہے بولو او قبر چی کسے دا نام چلے ہے اکی چاک دا کوئی بندہ فوت ہو جاوے تے او جڑے فرشتے انہوں آویں مطلب ہے کہ سوال کرن تے او آکھے میں تا افتخار نظیر دا ووٹر ہاں دیسو جواب دیسو بھائی یا میں کرمداد والے دا یا مرتضی میتلے دا یا کسے دا میں ووٹر ہاں چھٹ سو اتھے کہیں دے ناتے چھٹنا ہے مڑ وفا کرو اسے آقا دے نال اے عارضی چیزاں نے انہاں دی کوئی حقیقت کوئی نہیں گل سمجھ آندی پئی ہے کہ نہیں اس ذات نال پیار کرو جنہیں تہاڈی قبر وچ کام آونا ہے اے تیرے زمین دے سارے رشتے تیری قبر دے اُتے ہوندے نے جتنے بھی رشتے ہوندے جداں تیری قبر کھٹیندی ہے نا تیری جناب والا ماں ہوے باپ ہوے بھرا ہوویں بہنا ہوویں دوست احباب ہوویں جداں تیری تدفین ہو گئی تو دفن ہو گئے ہو یہ تیرے سارے رشتے تیری قبر دے اتے کھلوتے کوئی رشتہ انہاں وچوں ہی ہو جیا نہیں جڑا تیری قبر دے اندر جاوے اس ویلے یہ سارے رشتے تیرے باہر کھلوتے نہیں لیکن کالی قبر جدا تیرا ڈیرا ہوندا ہے سب تو پہلے آمنہ دے لال دا پھیرا ہوندا ہے میرے سرکار دا رشتہ او رشتہ ہے جڑا قبر دے اندر کام آندا ہے جڑے کہندے سی مران گے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے او جڑے ترس دے دید نوں لوکو دن راتی آخر انہاں وی باریاں لڑی ٹھرے سیا آون نبی دے در تے دلڑی ٹھرے سیا لجپال اے قدیم دا لاجاں پلے سیا لجپال اے قدیم دا او لاجاں پلے سیا میرا دین دین فطرت نیچر دین مطابق کوئی مسئلہ ایسا نہیں جڑا مخالف فطرت ہوئے اللہ دی قسمیں بیمار بھی عمل کر سکتا ہے دیتے صحت مند بھی عمل کر سکتا ہے دیتے جوان بھی عمل کر سکتا ہے اس مذہب سے بوڑھا بھی عمل کر سکتا ہے اس مذہب سے اے او مذہب ہے جدی عبادت فطرت دے مطابق جدا جناب والا ہر مسئلہ فطرت دین مطابق اللہ دی قسم لوگو میری سرکار نو اللہ تعالیٰ نے ایسی شریعت عطا فرمائی ایسا نظام عطا فرمایا ایسا مذہب عطا فرمایا جڑا دنیا نو دعوت دیندا ہے آمنا تیرا کام ہے رحمت دے نال جھولیاں بھرنا میرا کام ہے سبحان اللہ کہو ذرا محبت نال فطرت دے کیویں مطابق ہے توجہ ویکھو دنیا وچ اللہ تعالیٰ نے ہر طرح دے بندے نہیں بنائے کچھ امیر ہیں کچھ غریب ہیں کئی جناب والا صنعتکار ہیں کئی مزدور ہیں کئی جگیردار ہیں کئی نوکر ہیں کھیتاں وچ کم کرن والے سارے بندے اکو جائے ہوندے تے دنیا دا نظام نہ چلیا سمجھ آئی سارے امیر ہوندے تو کم کون کرے آ کھیتاں وچ تے جے سارے غریب ہوندے
تے موڑ کہیں دے پاسے جا کے بندے کام کرے نا، ٹھیک ہے نا؟ دنیا میں تو فرق ہے، دنیاوی طور پر بھی دینی طور پر، لیکن جدہ جنازے اٹھ دے ہون ذرا توجہ کر کے ساڈا دین فطرت دے مطابق کیویں تواڈے علاقے دا ایک نواب فوت ہو گیا، جگیردار رئیس، 21 چک دا ایک جناب چودھری فوت ہو گیا، موت اٹھالے، توجہ کر، تے اسے چک دا ایک غریب بھی فوت ہو گیا، دوئے جنازے کٹھے اٹھے، اکے جنازہ وگاہ وچ گئے، جنازے دا ٹائم آیا، مسلمانوں ایک چارپائی امیر دیئے، دوجی چارپائی غریب دیئے، لیکن میں نو دسو تا صحیح 100 مربے دا مالک مریا پیا ہے، ایک کو دا جناب کاما مریا پیا ہے، باہروں آمن والا بندہ جڑا جنازہ پیا پڑ دے، اگر دونوں میتاں دے منہ کفن نال ڈھپے ہوئے نے، میں نو دسو کفن ویکھ کے کوئی بندہ کہہ سکے گا کہ اے جنازہ امیر دے تے غریب دے؟ بولو، کفن ویکھ کے کوئی کہہ سکے گا اے امیر مریا ہوئے، اس چار پائی تے امیر ہے تے اس تے غریب ہے، اس تے سردار ہے اس تے نوکر ہے؟ کیوں؟ مرن تو بعد فرق کوئی نہیں، کفن اوتا بھی چٹے رنگ دا، کفن ایدا بھی چٹے رنگ دا، کفن اوتا بھی لٹھے دا، کفن ایدا بھی لٹھے دا، اے نہیں کہ امیر مریا ہے بوسکی دے کفن چنو دفناؤ، اے غریب مر گیا ہے انہوں لٹھے دے کفن دفناؤ، نہیں، کفن دا رنگ بھی ایک ہونا چاہیے ہے، کفن دا جناب والا کپڑا بھی ایک ہونا چاہیے ہے، کیوں کہ دنیا دیاں نظراں وچ تے فرق ہے، نہ اللہ دی نظر وچ فرق ہے تے نہ رسول دی نظر وچ کوئی فرق ہے۔ یہ ہوتا ہے دین فطرت، سمجھ آ رہی ہے؟ تسی نماز پڑھن چلے گئے، ایک چک دی مسجد، توجہ کر، عید دی نماز پڑھن واسطے تسی گئے یا جمعہ دی پڑھن گئے، غریب پہلے پہنچ گیا وہ پہلی صف تے بیٹھا ہے، امیر بعد چایا وہ دوجی صف، توجہ کر، نماز کھڑی ہوئی، جدا سجدے دا ٹائم آیا، غریب اگو کھلوتا ہے، امیر پچھو کھلوتا ہے، ایم این اے صاحب پچھلی صف پہ، نوکر اگلی صف پہ، نماز دا ٹائم آیا، جدا سجدے دا ویلا آیا، اللہ دی قسم ہے جتھے نوکر دے پیر اٹھائیں ایم این اے دا سر جھکیا ہویا ہے، اینو آدھن دین فطرت، اینو آکھیا جاندہ دین فطرت، ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و عیاض، ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و عیاض، ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و عیاض، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز، نہ کوئی بندہ رہا۔ حج تے چلے جاؤ ذرا، یہ پچھلے دن اج گزرے، احرام بن کے بندے ٹردے پہن، انسلیاں 2 چادراں پا کے، ٹھیک ہے جی، کعبے دا طواف تک، ایمان نال دسو احرام دیاں چادراں تو پتہ چل جاندا ہے بھئی یہ امیر ہے تے غریب ہے، کعبے دے چکر لاونے نے ہکو جہا لباس پاؤ، شاباش، ہیں تو امیر ہے، تو کاٹن پا کے آویں نا، انسلیاں 2 چادراں پا کے آن سلیاں 2 چادراں، یہ دین فطرت ہے، اینو آدھے نیچر، ان سلیاں چادراں کعبے دا طواف پیا کردا ہے، ٹھیک ہے جی، مینا وچ جا رہے، عرفات وچ جا رہے، مزدلفہ وچ جا رہے، کوئی فرق نہیں، کیوں؟ تساں خود بنائے ہوئے، میری بارگاہ وچ کدوں فرق ہے؟ میرے مصطفیٰ دی سیرت تے ویکھو، جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن ایسا آیا میرے تے بھوک بڑی تاری ہوئی، کھاون نو کچھ نہیں،
اللہ اکبر، بڑا پریشان آ کے کرا، آخر کار گھر وچوں نکلے مسجد نبی دے سامنے دروازے دے جڑی سڑک ہے اتھے آن کھلوتم، جو ٹکرا نالے گزرا نالے مینوں ٹکر سے میری حالت ویکھ سے تے کوئی باں پکڑ کے گھر لئی جاسی مینوں کھانا کھواسی تے میرا جناب مقصد حل ہو جاسی۔ آپ فرمانے نے مینوں دیر ہو گئی تھوڑی، حضرت صدیق اکبر دا گزر ہویا، میرے دل دی تمنا جاگ پئی، میں آکھا ہون حضرت صدیق اکبر میری باں پکڑے سے گھر لے جاسن، میں جناب والا کھانا کھاساں، بھوک اتر جاسی۔ صدیق اکبر آئے، انہاں سلام کیتا، انہاں جواب دیتا، لیکن انہاں باں کوئی نہیں پکڑی، وہ گھر ٹر گئے۔ آپ فرماندے نے میں مڑ پریشان، بعد حضرت عمر فاروق آئے، مینوں مڑ تسلی آ گئی، عمر فاروق میری باں پکڑ کے گھر لے جاسن، لیکن حضرت عمر فاروق بھی سلام کر کے گزر گئے، انہاں میری باں کوئی نہیں پکڑی۔ فرماندے نے جدوں صدیق گزر گئے، عمر گزر گئے، رات تک کافی ٹائم ہو گیا، میں پریشان ہو گیا ہوں، ابو راج کھان نو کچھ نہیں ملدا۔ اللہ اکبر، ہن کون اس سڑک تے آسی جڑا تیری باں پکڑے سی؟ پر بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے، او بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا۔ آپ فرمانے نے میں پریشان کھلوتا، نہ صدیق لے کے گئے نہ فاروق لے کے گئے، اتنی دیر وچ سرکار دا دروازہ کھلیا، کملی والا دروازے تو باہر آیا، حضور سدھے میرے وال آئے، میرے کول آئے، مینوں آ کے سلام فرمایا، میری باں پکڑی، مسکرا پے، اپنے بوئے تے لے گئے، اندروں دودھ دا پیالہ لے کے آندا، سرکار فرمایا ابو ہریرہ اے پیالہ دودھ دا ہی لے جا، جڑے صفہ دے چبوترے تے بہ کے میرا دین سکھ دے نے، اونا میرے غلاماں نو پلا کے لیا۔ آپ فرمانے نے میں دودھ دا پیالہ ہاتھ تے چایا تے انہاں کولو پہنچ گیا، انہاں دی تعداد 70 آئی، میں مڑ پریشان، اے پیالہ ایک کے 70 پیوانا لے، میرے واسطے کی بچے گا؟ وہ فرماندے نے واری واری ایک ایک نے پیتا، 70 نے جدا پی لیا۔ میں سرکار دی بارگاہ وچ پیالہ لے کے آیا، میں عرض کی تھی مدینے والیا میں سارے ہنوں پلا کے آیا، ہن کے حکم سرکار فرمایا تو پی جا۔ آپ فرماندے نے میں منہ لایا، پیالہ میں پیندا گیا پیندا گیا، حتیٰ کہ جدوں دودھ میرے تھے تک پہنچایا، لوگوں دودھ مشروب نہیں ہوندا، غذا ہوندی ہے، دودھ مشروبات شامل نہیں بلکہ انہوں غذا دے اندر شامل رکھیا گیا ہے۔ حضرات محترم فرماندے نے جدا سینے تک دودھ آیا، میں عرض کی تھی یا رسول اللہ میں رج گیا، میرے نبی فرمایا ہور پی، میں سرکار دے حکم دے مطابق ہور پینا شروع کر دیتا۔ فرماندے نے میرے گلے تک دودھ آ گیا، سرکار فرمایا اور پی، 3 مرتبہ مینوں نبی پاک پلایا۔ اللہ دی قسم کہندا میں ہاتھ جوڑ کے عرض کیتی گنجائش کوئی نہیں، آدا اللہ دی قسم جویں میں پیالہ شروع پہلے بندے تو کیتا ہی، جدا میں پی کے سیر ہویا تے پیالہ اوویں دے اوویں سی جویں سرکار مینوں عطا فرمایا سی۔ توجہ کرنا دوستو، جڑی میں بات کرنا چاہنا، ہن میری سرکار نے پیالہ لے کے آپ منہ لایا تے جتوں غلاماں نے پیتا میری سرکار نے بھی اتھوں ہی منہ لا کے پیتا۔ سرکار پیالہ مکا گئے، توجہ کرنا، دودھ میرے نبی نے پیالے والا پی لیا۔ حضرات گرامی قدر توجہ کرنا، ساڈے استاد فرماندے ہوندے سن لوگوں اے تے کمال ہے کملی والے دا کہ ایک پیالہ 70 بندیاں نو کافی ہو گیا، لیکن اے دے نالوں بھی ایک وڈا کمال ہے جدی طرف ساڈی نظر کوئی نہیں۔ توجہ، اج ساڈا کوئی غریب نوکر جناب پانی نو منہ لا لوے، گلاس نو منہ لا لوے، اسی اس گلاس وچ پانی پی
جین واسطے تیار نہیں ہوندے اگر جناب والا کسے جگ وچ تسی ڈیریاں تے چلے جاؤ تسی آستانیاں تے چلے جاؤ پیران دے برتن اور نے مریدان دے برتن اور نے سرداراں دے برتن اور نے نوکراں دے برتن اور نے جڑے برتن وچوں مسلمانوں سردار پانی پیوے نوکر نو اجازت نہیں کہ تو نے پی سکدا لیکن کمری والے دی شان ویکھو 70 صحابہ پانی پیتا دودھ پیتا 71ویں ابو ہریرہ نے پیتا تے جڑی جگہ تو وہ نہ پیتا کمری والے نہیں اسے جگہ تو ہی پر دودھ فرنوش فرمایا اللہ جو ہے جی سبحان اللہ کہہ دیں ذرا محبت سے تو کبھی ان باتوں کی طرف بھی توجہ فرمائیں یہ ہے دین سمجھ آئیے نا جس دین میں ہر بندے کی عزت ہے ہر بندے کا مقام ہے اور عزت اسی کی ہے جنہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نال سچا پیار ہے جڑا حضور نال سچا عشق کرتا ہے اور مومن تا عشق کیتے بغیر رہ ہی نہیں سکتا نا وہ تو رہ ہی نہیں سکتا وہ تو گزارا ہی نہیں گل سنن والی نے جدا قیامت قائم ہو سی ابتدائے قیامت اللہ تعالیٰ آکسی کعبے نو فرشتیاں نو آکسی کعبے نو چاہو تے میری بارگاہ وچ لے کے آؤ 70,000 فرشتے کعبے نو پراں تے اٹھے سن تے اللہ دی بارگاہ وچ لے جا سن تے کیویں لے جا سن سرکار فرماندے نے ایک سٹاپ کر سن راہ وچ تے سٹاپ کیڑا ہو سی میرا مدینہ سبحان اللہ مدینہ شریف سٹاپ سی کعبہ چوک آسی محبوب علیہ السلام دے مدینہ طیبہ مواجہ اقدس دے سامنے میرے آقا دے روضہ انور دیاں جالیاں دے سامنے کعبہ رکھیا جاسی یہ پوری عمارت کعبے دی اوتھے رکھی جاسی تے کعبہ پر سی الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ کعبہ اکسی کملی والے آتے رہتے سلام اللہ دی قسمیں کعبے نو چمٹانا لے تے نبی دا بوا چھوڑانا لے انو میں پیغام دیوان اللہ جڑے آدن مدینہ شریف نہ جاؤ صرف کعبے تک جاؤ او پاگلو جس کعبے کولو تسی گئے ہو او دے کولو پوچھو کعبہ تو سادہ کعبہ ہے تیرا بھی کوئی کعبہ ہے کہ نہیں تے کعبے دا جواب آندہ ہے امام اہل سنت کہندے نے غور سے سن تو رضا کعبہ سے آتی ہے صدا غور سے سن تو رضا کعبہ سے آتی ہے صدا غور سے سن تو رضا کعبہ سے آتی ہے صدا میری آنکھوں سے میرے پیارے کا روضہ دیکھو میری آنکھوں سے میرے پیارے کا روضہ دیکھو حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ توجہ ہے صحیح غور کیجئے کعبہ اکسی الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ حضور فرماندے نے میں روزے وچوں جواب دیاں گا وعلیکہ السلام یا بیت اللہ اے اللہ دے گھر تیرے تے سلام ہوئے سلام جواب ہو جاسی میں پوچھاں سرکار فرماندے نے میں پوچھاں کعبہ
مینوں دس میرے دنیا تو پردہ کرنے تو بعد میرے امتیاں تیرے نال کی سلوک کیتا؟ کعبہ یا سرکار فرماندے نے کعبہ اکسی یا رسول اللہ میں تیرے امتیاں تے راضیاں، پاکستان دے روان والے، ہندوستان دے روان والے، برے صغیر پاک و ہند دے، دنیا دے کونے کونے تے رہن والے ساری زندگی مزدوریاں کیتیاں، محنتاں کیتیاں، پلےداریاں کیتیاں، ایک ایک ٹکا جمع کر کے میرے تک پہنچے۔ کوئی سمندری سفر کر کے آیا، کوئی فضائی سفر کر کے آیا، سونیا کوئی خشکی دے رستے آیا، میرے طواف کیتے، عمرے کیتے، حج کیتے، حجر اسود دے بوسے لے، میں تیری امت تے راضیاں سونا اینا میرے نال چنگا کام کیتا۔ 21 چک والے ہو ڈاکٹر امان اللہ صاحب دی محفل تے آن والے ہو، اللہ دی قسمیں جدوں کعبہ جواب دے لے سی، میرے سرکار پھر کعبے تے سوال کرسن، سرکار اکشن کعبہ میرے سارے امتیاں تا عمرے کوئی نہ کیتے، حج کوئی نہ کیتے، بلکہ تھوڑے امتیاں جڑے تیرے تک پہنچے، تیرے طواف کیتے، عمرے کیتے، زیادہ تا نہ کر سکے، غریب لوگاں تیرے تک آ نہ سکے، اج انہاں دا کون ہو سی؟ عمرہ کرن والیاں دا تا تو سے، حج کرن والیاں نو تو جنت لے جا سے، طواف کرنے والیاں نو تو جنت لے جا سے، لیکن جڑے طواف نہ کر سکے، جڑے عمرے نہ کر سکے، جڑے حج نہ کر سکے، انہاں نو کون لے جا سی؟ میری سرکار فرماندن کعبہ اکسی یا رسول اللہ حاجیاں نو میں لے جانا تے جڑے رہ گئے تسی کس کام واسطے ہو انہاں نو تسی لئی جاؤ۔ آون نبی دے در تے دلڑی تھرے سیا لجپال ہے قدیم دا لاج۔ آواز تسی نہیں کردے پے ہاں، یہ کوئی ریکارڈ چلتا پہ ہوندا تا عالم لوار ہوندا، تسی نال پنجابی جٹ تا سبحان اللہ مڑ موج وچ آ جاندے حضور دی نعت مل کے ذرا محبت نہ۔ آون نبی دے در تے دلڑی ٹھرے سیا لجپال ہیں قدیم دا لاجاں پلے سی۔ تفسیر مدری قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ نے لکھے آدم علیہ السلام دی قیامت والے دن ڈیوٹی ہو سی، ایک اچھی جگہ تے کھڑو سن ساڈے بابا جی آدم اچھے مقام تے ڈیوٹی کے ہو سی، اللہ اکشی میرا آدم جیڑا میرا محبوب دا امتی جہنم ویندا پہ ہوے نا تے فرشتے لئی ویندے ہوے، تو میرے محبوب نو دی خبر دیونی ہے۔ سبحان اللہ، تو خبر دیونی ہے ویکھ کے تے آدم علیہ السلام خبر دے حضور دے ایک امتی نو پکڑ کے لئی جاندے سن فرشتے تے او آدم علیہ السلام سرکار نو آکھن یا محمد صلی اللہ علیہ وسلم بیٹا تیرے فلانے امتی نو فرشتے جہنم لئی جاندن، توجہ سرکار ادھر دا رخ کر لے سن، حضور تکھے قدماں دے نال جاسن تے فرشتیاں نو آکھن رکو، رک جاسن فرشتے، فرماسن کدھر لئی جاندے ہو؟ یا رسول اللہ اے دے عمل تولن نیکی آئی کوئی نہ گناہ زیادہ، اللہ حکم کیتا بھئی لے جاؤ جہنم وچ۔ سرکار فرمایا کدے اینی ہویا ہے کہ جنس دا مالک اتے کوئی نہ ہوئے تے کوئی ہو دی جنس تول لوے، ہائے ہائے ہائے، جنس دا مالک نہ ہوئے تے کوئی ہو دی جنس تول لوے، دوبارہ تولو۔ اکھیا ہے کسے مولوی نو جڑا بہت بڑا شیخ الحدیث ہے جڑا دا نبی تے اساں اکو جائیں قیامت والے دن کہیں شاگرد دی پارو ایں آکسی چا فرشتیاں یہ میرا شاگرد آئی، یہ میرا خادم آئی، میرے تو بغیر دے عمل تو لینے وہ اس شو دنو آپ نو ویل مل سی تا آکسی تو سرکار دوبارہ تو لو، فرشتے آکسن کملی والے آسان ہو کریں آسان تو اڈے غلام ہیں، لیکن آڈر اللہ دے سانو شیطان دا شر یاد ہے، ذرائی میں اللہ دی طرف اشارہ کراؤ چاہ تو اڈی مہربانی ایسا کھلوتے ہیں
حضور اکثر مولا دی بارگاہ مالک تو نہیں آکھیا والا سوف یوتیک ربک فترضی اتنا دے ساں جو راضی کر دے ساں یہ جہنم لئی جان دے میں کیویں راضی ہو ساں اللہ اکسی فرشتے دوبارہ تولو دوبارہ اے عمل جی میں میرا محبوب آدھا ہوں میں کرو اکی چکا لے ہو دعا منگیا کرو کاش ہو اسی ہوئیے او بندہ کوئی ساڑھے وچو ہوئے قاضی ثناء اللہ پانی پتی جیا بندہ اے روایت نقل کرنے تو بعد دعا کر دے مالک کاش میں ہوں کاش میں ہوں ہر بندہ یہ تمنا کرے کاش اسی ہوئے سرکار اکسن دوبارہ تولو عمل دوبارہ تلسی میرے آقا پرچی ایک جے بچو کڑے سن تیو دے نیکیاں والے پلڑے ویچ پیسن نیکیاں والا پلڑا بلند گناہ والا تلے اتھے تا دنیا تے جیڑا بھاری ہوندہ ہے اتلے ہوندہ ہے تے جیڑا ہلکا ہوئے اتے ہوندہ ہے نا تے قیامت جیڑا بھاری ہو سی اتے جا سی تے جڑا ہلکا ہو سی وہ تلے آسی کیوں کہ نیکیاں تا اتے برائیاں تا اتے جا نہیں سکدیاں نا نیکیاں ہی جانا ہے نا تو وہاں نیکیاں اوپر جائیں گے وزنی بھی ہوں گی لیکن اوپر ہوں گی ٹھیک ہے نا جی برائی تلے ہو توجہ ہن سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم پرچی جناب والا کڑے سن تے پیسے نو دے پلڑے وچ او دیاں نیکیاں ود جا سن برائیاں دا نشان نہ راسی اللہ اکسی انہوں جنت لے جاؤ او امتی قدمت دے کے اکسی سونا اوکھے ویلے کام آنا لے آج تھے ماں چھوڑ گئی ابا چھوڑ گیا جتے کوئی کم نہ آیا تیری ذات کم آئیے سونے چہرے والے آ دستا صحیح تو کون فرشتے آکسن او کملے آ اے اوے جدا کلمہ پڑھنا میں ماہی مدینے والا جگ سارا جاندہ او ماہی مدینے والا جگ سارا جاندہ ہون بھی نہ پڑھو تو تواڈی مرضی ہے مائی مدینے والا جگ سارا ماہی مدینے والا جگ سارا جاندا ماہی مدینے والا او جگ سارا جاندا اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی جاندا اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی توجہ ہے تو آپ کا مذہب دین فطرت ہے ہماری فطرت میں ہے سرکار سے محبت تے جنہوں اللہ تعالیٰ دل فطرت شناس دے دے بے نا جس نو اللہ دل فطرت شناس دے دے موڑو دا مقام کے ہو جاندے علامہ اقبال نے اپنے پوتر جوید اقبال نو آکے آئی علامہ اقبال نے کہ خدا اگر تجھے دل فطرت شناس دے تجھ کو خدا اگر دل فطرت شناس دے تجھ کو سکوت لالا گل سے کلام پیدا کر سکوت لالا گل سے کلام پیدا کر اور میرا طریق امیری نہیں فقیری ہے میرا طریق امیری نہیں فقیری ہے خودی نہ بیچ غریبی میں نام پیدا کر خودی نہ بیچ غریبی میں نام پیدا اگر دل فطرت شناس ہو جائے نا تو پھر کیا ہوتا ہے بندہ پھولا نال کلام کرتا ہے بندہ بغیچیاں نال کلام کرتا ہے بندہ دیواراں نال کلام کرتا ہے بندہ شیراں نال کلام کرتا ہے اللہ دی قسم ہے جے دل فطرت شناس ہوئے گل سمجھ آ رہی جے دل فطرت بابا فرید ویندے بیان تے دو بھرا پہ لڑے اے فطرت شناس لوگاں دی میں تانوں ایک گل سنا دوں دو بھرا آپس وچ سکے لڑن پہ تے لڑن کس تو پہ زمین تو پیالی تو او آکھے میری ہے او آکھے میری ہے
بابا صاحب سرکار نو جدوں نہ ویکھیا تے دوویں بندے بابا صاحب دے مرید ہن نہیں سکے بیرا آپ فرمایا کیوں پہ لڑ دے ہو وہ آ کے سائیں میرا زمین میری ہے دوجا کے سائیں میری ہے آپ فرمایا تساں دوویں رکو نا میں زمین کولوں پوچھدا جو کہندی میں زمین کولوں پوچھنا کہندی وہ حیران ہو کے کھڑو گئے انہاں کہ سائیں تساں زمین نال گل کرے سو میں ہاں کرے سا آپ نے فرمایا زمین اے جو تیری خاطر شو دے لڑدے کھلوتے تو داسا بلا تو کہیں دی ہو سکا سائیں کملے جو ہے دویں شو دے میرے میں کدھا نہیں نہ دیا اے تا کملے نے بے وقوف ہیں جڑے بھرا میری خاطر آپا سے بیک گیا اے دویں میرے میں کدھوں نہ دیا اے نہ تا میرے پیٹ جامنا ہے تے موڑ میں انہاں دے نال سلوک کرے سا دنیا تے آکڑ کے چل دیا ہاں بندے نو بندہ نام سمجھ دے لوگوں زمین تے آکڑ کے نہیں چلنا چاہیے ایویں نا کیونکہ زمین ماں ہے تے جیڑا بندہ ماں تے آکڑے توجہ ہے کہ نہیں ہے جیڑا بندہ ماں نال آکڑے وہ کوئی بندہ ہے جیڑا زمین دے اوتے آکڑ کے چلے زمین تا ماں ہے ولا تمش فی الارض مرحا زمین میں اکڑ کر نہ چلو یہ تمہاری ماں ہے اس سے تمہارا بدن بنا تو ماں نال آکڑ ہوندی لیکن مسلمانوں ایمان نال دسو اکی چاکے تا بندہ آکڑ کے نہیں ٹور سکدا جانیاں چی نہیں ٹور سکدا شریعت نہیں ٹورن دیندی تے کعبے چ بندہ ٹورے گل تسی سمجھی نہیں کعبے چ اللہ ٹورن دے سی او جیڑا عام زمین تے نہیں ٹورن دیندا او پاک زمین تے جڑی ساریاں دی ماں ہے تے گھر رب دا او دے وچ ٹرن دے سی بولو لیکن اللہ دی قسم ہے اللہ اتھے آدھا ہے ٹرو طواف کریں دے عمرے چی تے حج رمل کرین دے کہ کوئی نہیں کرین دے تے رمل کئی نو آدھے آکڑ آکڑ اللہ دے گھارے چا آکڑ کے ٹرو کیوں ہیں مالک اکی چاکے تا نہیں ٹرن دیندہ پول 14 تے ہی نہیں ٹرن دیندہ میں اپنے علاقے دی گال کرنی ہے باہر کیوں جائیے جانیاں ہی نہیں ٹرن دیندہ رحیم شاہ ہی نہیں ٹرن دیندہ یہ کعبے دے وچ طواف دے دوران آکڑ کے ٹرو آدھا ہے ٹرو اللہ فرمایا وجہ ہو دیئے کہ جدہ میرا محبوب ہجرت دو بعد پہلی آری آیا نا عمرہ کرن تے غلامی نہ آلان تے مکہ دے کافر کعبے دے جناب والا سین دے بارو ایمیں جناب چکر گھات کے کھلو گئے جو محمد علیہ السلام دے غلام کھجوراں کھاوانا لیں تے پانی پیوانا لیں کمزور ہیں ویکھو انہاں دیاں صحتاں کمزور ہو سن تے کملی والے نو انہاں دی نیت معلوم ہو گئی سرکار فرمایا صحابہ آکڑ کے ٹرو نہ دھرا ٹرو ایتھے آکڑ کے طواف کریں دے ہن صحابہ آکڑ کے قرآن کملی والے دے سینے تے اترے حضور نو کوئی نہیں پتا جو اللہ آکے زمین آکڑ کے نہ ٹرو غلامہ نو فرمایا آکڑ کے ٹرو انہاں ٹرنا شروع کر دیتا کافراں کہا بھائی کمزور کمزور کوئی نہیں انہاں نال نہ لڑے آئے بڑے طاقتور ٹوراں ڈٹھیاں ہی نے اللہ دی قسم ہے میرے نبی تے زمین تے حکم دیتا اللہ دا فون آ گیا رب فرمایا جبریل ونج میرے یار نو آگ محبوب اے او چالے جڑی میں مکے تو بار کسے زمین اچ نہیں ترن رہندا مینوں پسند کوئی نہیں ہے کیونکہ آکڑ دی چال ہے لیکن کملی والے جدا تینوں پسند آ گئی ہے تے مینوں بھی پسند ہی ہے آکو سبحان اللہ اونچی آواز نال سبحان اللہ اللہ پاک دی نظر وچ کچھ بھی نہیں او بھاویں شکلوں صورتوں چند ہو وے کڑیاں کلیاں علم پڑھیاں او گل بندی نہیں بھاویں پاس کتاب بند ہوئے اور حاکم رب بھی اس نو پسند کردہ کملی والے نو جیڑا پسند ہوئے تو
بابا دین کملی والے دیاں اداواں دا نام ہے حضرت عمر نو یہ مسئلہ کہیں پیش کیتا بھائی اس سے لیتا چلو کافر وے دے کھلوتے آن آکڑ کے ٹورے آوے ہون تک کافر ہے ہی کوئی نہ تے ہونی آکڑ کے او ساکا باویں ہووے تے باویں نہ ہووے جیڑا کام یار کرا گئے نہ ساکا دا چھوڑنا ہے تب توجہ ہے نا صحیح اللہ تعالیٰ جنہ سجنہ محفل سجائی میں انہوں نے مبارکباد پیش کرے نا اللہ تواڈے جی میں تسائیں سونی محفل سجائیے نا اللہ تواڈے گھرانوں سجاوے اللہ تواڈے دلانوں سجاوے تے میں ڈاکٹر صاحب کو اجازت منگساں سائیں اللہ تعالیٰ تو سلامت رکھے دعا بعد ہو جاسی میں چونکہ جامنہ ملتان ہم آ